اللہ کریم نے سورۃ المومنون دیاں پہلیاں 10 آیتاں جڑیاں پہلیاں 10 آیتاں بندے دے انہاں عملہ دے بارے دس دیاں کہ بندہ اگر انہاں تے عمل کرسی نا تے او بندہ فلاح پا جاسی. تے عمر بن خطاب کہندے کہ اسی آقا علیہ السلام دے کول حاضر آساں تے آقا علیہ السلام تے وحی نازل ہوئی اور نشانی سی جدوں وحی نازل ہوندی سی تے مکھیاں جو بھیڑ بنانیاں نا اس طرح کی آواز آتی سی کہ آقا علیہ السلام تے کو آثار سن. جدوں آثار ختم ہوئے کہ اللہ سبحانہ دے محبوب علیہ السلام ہاتھ اپنے اٹھا دیتے دوسری ہاتھ اٹھا لو اسی بھی اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ دعا کر رہے ہیں اللہ دے محبوب اے دعا منگی اللہ پاک کرو کہ اے اللہ سانو زیادہ عطا کر اور اس دے وچ پھر کمی نہ کرنا. پھر دعا کی یا اللہ سانو عزت دے اور یا اللہ سانو ذلیل نہ کرنا. پھر دعا کی یا اللہ سانو عطا کر یا اللہ عطا کرن تو بعد سانو محروم نہ کرنا. یا اللہ سانو چن لے یا اللہ سانو چن لے تے یا اللہ پھر ساڈے اوتے کسی دوسرے نے نہیں چننا تے یا اللہ تو سانو راضی فرما لے اور یا اللہ اسی تیرے تو راضی ہاں. پھر ارشاد فرمایا کہ قرآن مجید دی اے جڑیاں 10 ابتدائی آیات نازل ہوئیاں انہاں اسی اپنا لئیے کہ اسی جنت دے وچ داخل ہو سکتے ہیں. پہلی گل کیڑی ہے اللہ پاک ارشاد فرمایا انہاں دی کیڑی نشانی ہے. پہلی نشانی انہاں بندے دی ہے الذین هم فی صلاتہم خاشعون. اللہ سبحانہ ارشاد فرمایا کہ انہاں بندے دی پہلی نشانی ہے کہ اپنی نمازاں دے وچ وہ خشوع خضوع کرن والے یعنی کہ اپنی نمازاں جڑیاں انہاں بڑے خشوع خضوع دے نال ادا کردے ہیں. انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا انہاں لوگاں دا کی حال سی جیڑی نماز دے وچ اپنی نظراں آسمان ول اٹھاندے نے. پھر اس گل تے آقا علیہ السلام اتنی سختی فرمائی نا اور پھر ارشاد فرمایا کہ اے لوگ نماز دے وچ آسمان ول دیکھنا تو نظر اٹھان تو باز آ جاؤ نہیں تو انہاں دی نظراں جڑیاں چھین لینگیاں نابینا ہو جان گے. انس بھی روایت کر انس فرماتے ہیں کہ نماز کے وقت ادھر ادھر توجہ کرنا ایک شیطانی لفظ ہے اور شیطان جڑا بندے نا اس ذریعے نال نماز کو پھسلاتا ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا جس شخص تے فرض نماز دا وقت آ وجے وہ نماز دے وچ اچھے طریقے نال وضو کرے اور پھر خشوع خضوع دے نال نماز پڑھے رکوع صحیح طریقے دے نال کرے سجدے صحیح طریقے دے نال کرے تے اللہ پاک اس دے بدلے اس بندے دے پچھلے سارے گناہ معاف فرما لے گا جدوں تک وہ کبیرہ گناہ نہ کرے اور اے سلسلہ ہمیشہ واسطے جاری رہے. دوسری گل اللہ کریم نے ارشاد فرمایا کہ دوسری گل اے ہے کہ بندہ اس چیز تے عمل کرے والذین هم عن اللغو معرضون. اللہ سبحانہ ارشاد فرمایا کہ دوسری گل ہے کہ وہ بندہ جڑا فضول گلاں تو اپنا منہ پھیر لے یعنی کہ فضول گلاں نہ کرے. اس کے بارے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت ہے آقا علیہ السلام نے ارشاد فرمایا آدمی دے اسلام دے وچ اچھائیاں جتنیاں انہاں ساریاں اچھائیاں دے وچ اے گل بھی ہے کہ بندہ فضول گلاں جڑیاں چھوڑ دے جیڑی چیز او دے واسطے کام دی نہیں او گل بندہ نہ کرے نہ زبان اس بندے دی اس گل وچ پڑے نہ او دا دل اس بندے دے انہاں گلاں وچ پڑے نہ او دے جسم دے کوئی حصے انہاں فضول گلاں دے وچ پڑے. عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ کہہ دے کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا عرض کی کہ یا رسول اللہ نجات کی شے ہے نجات کی شے ہے. آپ نے ارشاد فرمایا جڑی چیز زبان مبارک کو پکڑ کے آقا علیہ السلام نے اپنی زبان کو پکڑ کے ارشاد فرمایا اس زبان کو قابو میں رکھو اس زبان کو قابو میں رکھو تہاڈا گھر جڑا تہاڈے واسطے کافی ہو بنجے یعنی کہ بغیر کسی مجبوری تو اپنے گھروں باہر نہ نکلو اور جڑی تہاڈے کول کوئی غلطی ہو جا کوئی خطا ہو جا اس دے وچ اللہ کریم تو معافی مانگو. اسی طرح پیارے ہو حضرت
سفیان ثوری رحمۃ اللہ تعالی علیہ بڑی پیاری گل فرماتے ہیں. آپ فرماتے ہیں کہ اس زبان تو کوئی ایویں جی گل نہ کڈو کہ جیڑی گل سن کے بندے جڑے تواڈے دل توڑ دے. جیڑی گل سن کے بندے تواڈی گل دل توڑ دے ایویں جی گل نہ کرو. اور ایک بزرگ فرماتے ہیں کہ اپنی زبان بے لگام نہ چھڈو, اپنی زبان بے لگام نہ چھڈو, کیونکہ اگر اس کو بے لگام چھڑ سو تے کل پھر تمہیں مصیبت دے وچ مبتلا کر دے سی. اسی طرح مختلف اور روایت قرآن مجید کی اس تو اگلی آیت دے وچ اللہ کریم نے ارشاد فرمایا والذین هم للزکات فاعلون. اللہ پاک ارشاد فرماتا کہ وہ بندے جڑے زکات دین والے کام کرتے ہیں کہ وہ اپنی زکات ادا کرتے ہیں. اے نشانیاں اثریاں انہاں بندیاں دے بارے جو کہ جنہاں بندیاں فلاح پانی ہے آخرت ہوتے کہ زکات ادا کی کر. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماتے ہیں کہ اللہ کے حبیب صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا جس اپنے مال دی زکات ادا کی تھی, بندے تے زکات فرض ہے, جس اپنے مال دی زکات ادا کی تھی فرماتے ہیں کہ بے شک او دے مال جڑا او زکات ادا کرنا اس مال دے وچ جڑا شر ہے اس شر کو اللہ پاک اس بندے کو محفوظ کر لے. پھر ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ الصلوۃ والسلام تو ارشاد کرتے ہیں کہ سونے ارشاد فرمایا زکات دے کے اپنے مالاں دے نال اپنے جڑے قلعے ہیں, اپنے جڑے گھر ہیں, اپنی جڑی دیواریں ہیں انہاں نوں مضبوط کر لو زکات دے کے. اور فرمایا کہ زکات دے کے اپنے بیماراں دا علاج کر لو, زکات دے کے اپنے بیماراں دا علاج کر لو. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ اللہ کے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اپنے مال دی زکات کڈو کیونکہ وہ زکات کڈنا تواڈے مال نوں پاک کر دیندا اور جدوں مال پاک ہو جائے گا تے وہ تانوں پاک کر دے گا. قرآن مجید دے وچ سورۃ الاعلی دی آیت نمبر 14 دے وچ اللہ پاک ارشاد فرماتا قد افلح من تزکا, بے شک جس خود نو پاک کر لیا وہ کامیاب ہو گیا. جس خود نو پاک کر لیا وہ کامیاب ہو گیا. اور سورۃ الشمس دی آیت نمبر 9 اور 10 دے وچ اللہ کریم ارشاد فرماتا قد افلح من زکاها, بے شک جنہاں لوگاں اپنے نفس کو پاک کر لیا وہ کامیاب ہو گئے. وقد خاب من دساها, اور بے شک جنہاں لوگاں اپنے نفس کو گناہ کو چھپا دیتا, گناہ کرنے وچ پہ گئے اور اپنے نفس پہ قابو نہیں کر سکے, فرمایا کہ بے شک وہ لوگ جڑے وہ ناکام ہو گئے. اس تو اگلی آیت وچ انہاں لوگوں دی نشانی دسی گئی کہ جڑے فلاح پاون والے نے, جڑے فلاح پاون والے نے. اگلی آیت وچ اللہ پاک ارشاد فرماتا والذین هم لفروجہم حافظون, فرمایا کہ وہ بندے جڑے فلاح پیندے نے وہ کیڑے نے, اے وہ بندے کہ جڑے اپنی شرمگاہ دی حفاظت کرے, جڑے اپنی شرمگاہ دی حفاظت فرماندے. اس تو اگے اللہ پاک ارشاد فرماتا کہ جڑا اس چیز دی اللہ پاک نے بندیاں نوں اجازت دتی ہے اس حد تک محدود رہندے, زنا کاریاں دے اندر نہیں پڑھتے, گناہاں دے وچ نہیں پڑھتے. جدوں اے گل ارشاد فرمائی نا اتنی بڑی پیاری گل امام فخر الدین رازی رحمۃ اللہ تعالی کہتے ہیں ساڈا عقیدہ بھی یہ ہے. کچھ لوگ ہیں انہاں دے نزدیک متا جائز ہے, کچھ لوگ ہیں انہاں دے نزدیک متا جائز ہے. امام فخر الدین رازی رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں کہ اے جڑی آیت ہے نا فمن ابتغى وراء ذلك, فرمایا کہ آیت ہے اس تو کہ اللہ پاک نے فرمایا کہ انہاں دو تو علاوہ اس دی بیوی باندی تو علاوہ فرمایا کہ اس دے وچ اے چیز ثابت کر دی ہے کہ متا جڑا اسلام دے وچ حرام ہے. کیوں جڑا متے دا قانون انہاں لوگاں بنایا نا وہ اے بنایا کہ جدوں اس نے وقتی طور تے نکاح دے وچ ہوئے گی نا عورت, نکاح نہیں ہوتا متا ہوتا, اگر وہ مر جاتا تو اس کی جائیداد دے وچوں اس عورت کا کوئی حصہ نہیں ہوتا جس کا متا ہوئے ہوتا. جبکہ قرآن مجید جڑا اس بیوی نو مرد دی وراثت دے وچوں حقدار کرا دیتا اور فرمایا کہ چونکہ اس وجہ تو متے دے وچ یہ چیز نہیں لہذا متا جڑا وہ نکاح نہیں ہوتا وہ حرام کاری ہوتی ہے. اسی تو اگلی آیت وچ اللہ تبارک و تعالی ارشاد
لِأَمَانَتِهِمْ وَآحَدِهِمْ رَاعُونَ۔ اللہ پاک ارشاد فرماتا کہ اگلی نشانی انہاں بندے دی کیڑی ہے کہ جیڑی اپنی امانتاں ہوندے وہ پوری دے دیں، اور جڑا وعدہ کرتے ہیں بندے نال اللہ کریم وہ وعدہ جڑا اللہ دے وہ بندے پورا کرتے ہیں۔ اے وہ نشانیاں دس گئیاں کہ جڑا ایک فلاح پان والے بندیاں دے بارے فلاح پان والے بندیاں دے بارے میں جڑی گل ہوتی ہے اللہ کریم نے قرآن مجید دے وچوں ساری نشانیاں دس دیاں، اور اگے جا کے اللہ پاک نے ارشاد فرمایا کہ وہ بندے جڑیاں اپنی نمازاں دی حفاظت کرتے ہیں، کہ جڑیاں اپنی نمازاں دی حفاظت کر کے اپنی آخرت کو سوار کرتے ہیں۔ اے ساری گلاں کرن تو بعد نا اللہ پاک اگلی آیت میں بڑی پیاری گل ارشاد فرمائی۔ اللہ سورہ ارشاد فرماتا اولئک هم الوارثون، اللہ سورہ ارشاد فرماتا کہ یہ وہ بندے ہیں اے جی 10 صفت میں 10 کے آیا نا، اللہ پاک فرماتا کہ اے جنہ بندیاں دے وچ 10 صفت ہون گیاں نا، اللہ پاک فرماتا کہ یہ وہ لوگ ہیں جڑے وارث ہو، یہ وہ لوگ جڑے ہیں نا وارث لوگ۔ یا اللہ کس چیز دے وارث لوگ؟ اللہ پاک نے ارشاد فرمایا الذین یرثون الفردوس، اللہ پاک فرمایا کہ جنت دے مالک لوگ ہے، جنت دے مالک لوگ کہ جڑے انہاں 10 گلاں تے یقین کرن گے، انہاں 10 چیزاں تے عمل کرن گے۔ اللہ پاک نے ارشاد فرمایا کہ انہاں کس دے ریگارڈ دے وچ اللہ کریم فرمایا انہاں میں کی دیواں گے۔ اللہ پاک فرمایا کہ انہاں 10 وصفاں تے وہ بندہ عمل کرے، انہاں 10 وصفاں تے وہ بندہ عمل کرے، اور اللہ پاک ارشاد فرمایا کہ اگر انہاں 10 وصفوں تے وہ بندہ عمل کرے گا تو میں انہاں بندیاں نوں جنت عطا فرما دے سکاں۔ یا اللہ جنت جڑی دے سے کتنے عرصے واسطے دے سے؟ یا اللہ جنت جڑی بندیاں دے سے کتنے عرصے واسطے دے سے؟ اللہ پاک کسی بندے نوں یا اللہ جنت دے سے کتنے واسطے سے؟ بندے عمل کیتا، نیکیاں کیتیاں، تو فرما دیتا کہ وہ وارث ہو گئے، سوڑیا وارث دے ہو گئے، کس گلا دے ہو گئے؟ فرمایا وہ فردوس دے مالک ہو گئے، جنت دے مالک ہو گئے۔ ابو اللہ پاک نے ارشاد فرمایا کہ جڑے جنت وچ جان گے نا وہ فیہا خالدون، فرمایا کہ وہ جنت وچ ہمیشہ واسطے رہ جا سکتے۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں آقا علیہ الصلوۃ والسلام تے کہ اللہ کے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ بندے دے 2 مقام ہوتے ہیں، جب بندہ اس دنیا میں پیدا ہوتا ہے نا اس دے 2 مقام ہوتے ہیں، ایک مقام ہوتا جنت وچ اور ایک مقام ہوتا دوزخ دے وچ۔ کی ہوتا؟ ایک مقام اس بندے دا جنت دے وچ ہوندا اور ایک مقام اس دا دوزخ دے وچ ہوندا، اور جب وہ بندہ شخص مر کے ہمیشہ واسطے جہنم دے وچ چلا جاتا وہ دا مقام جنت والا خالی رہ گیا، جو 2 مقام سن وہ جہنم دے وچ چلا گیا، اور فرمایا کہ جو دوسرے جنتی ہو سننا اللہ پاک انہاں نوں چیز عطا فرما دے سی۔ دیکھو معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں آقا علیہ السلام نے ارشاد فرمایا جنت دے وچ 100 درجے، کتنے؟ 100 درجے جنت دے وچ، فرمایا کہ ایک درجے تے دوسرے درجے درمیان اتنا ڈسٹینس ہے، اتنا فاصلہ ہے جتنا زمین تو لے کے آسمان تک فاصلہ۔ جنت دے 2 درجے دے وچ، ایک درجے تے دوسرے درجے دے وچ اتنا فاصلہ ہے جتنا زمین تو آسمان تک فاصلہ ہے، اور فرمایا کہ اے فاصلہ اور انہاں دعا تو کتے جڑے ہیں وہ فردوس ہے، انہاں دعا تو تے فردوس کا مقام ہے۔ پیچھے جو اللہ پاک ارشاد فرمایا نا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس، اللہ پاک فرمایا انہاں فردوس جیسا، فرمایا 100 درجے ہیں، ایک درجے کے درمیان جو فاصلہ ہے زمین تو لے کے آسمان تک، انہاں 100 درجے کے کتے جڑے جگہ ہے نا وہ جنت الفردوس ہے۔ اور اللہ نے نبی ارشاد فرمایا کہ گل ہے کہ جب بھی دعا منگو نا اپنے رب کو، جب بھی دعا منگو نا اپنے رب کو کہ ہمیشہ جنت الفردوس کی دعا منگو کہ یا اللہ سانو جنت الفردوس کے وچ اعلیٰ مقام عطا فرما، کیونکہ اے مقام ہے جڑا بلند ترین مقام ہے کہ جب بھی اپنے رب کو دعا منگتے ہو ہر مسلمان نوں چاہیے، اے ساڈے نبی دا فرمان ہے، سانو آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جب بھی رب کو دعا منگو نا تو پھر دعا منگی کرو یا اللہ سانو جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرما۔ پیارو زندگی دے سارے نظام اللہ تبارک و تعالیٰ نے بڑی وضاحت کے نال قرآن مجید میں ارشاد فرمایا۔ پہلے انہاں لوگوں کا ذکر کیتا کہ جڑے غفلت دے وچ پے، فرمایا قیامت قریب آ گئی ہے مگر بندے غافل پے، اور جدوں اللہ پاک اگلی آیت میں فرمایا کہ جدوں میں انہاں کوئی گل دسیا نا آیت سن دے اور سن دے جن کھڑدے پے ہوندے کبھی غور و فکر نہیں کیتی انہاں ایویں لاپرواہی دے نال سن دے، اور فرمایا کہ وہ سمجھ دینا
کہ قیامت دور ہے، اللہ فرما رہا کہ میں پیدا پیا کہ قیامت نیڑے، مگر وہ بندے اس گل دے یقین نہیں کریں گے پے، اور پھر فرمایا کہ انہاں دے دل جڑے نا کھیڈاں دے وچ پے، فضولیات دے وچ پے، جو ہے ساری گلاں کہا کہ پھر اللہ پاک قرآن مجید کے 18ویں سپارے میں وہ گلاں ساری دس دیاں، تا صفت دسی، پہلی صفت دسی کہ نماز وچ خشوع حضور رکھتے ہیں، دوسری صفت دستے کہ اپنی نگاہاں دی حفاظت کرتے ہیں، تیسری فرماتے ہیں کہ امانت رکھی ہے خیانت نہیں فرماتے، کوئی وعدہ دیتا ہے کہ وعدہ پورا کریں دیں، پھر فرمایا کہ نماز پڑھ دینا، اے ساری 10 صفتاں ارشاد فرما کے نا اللہ پاک پھر اے گل کر دی کہ جڑا ان چیزاں تے عمل کرے سننا، اللہ فرمایا کہ انہاں نوں جنت الفردوس دے جنت عطا فرمائے، کہ سونے کہہ دیتا کہ اللہ کے دو راہ دس دے تے عمل نصیب کرنا، کیوں اللہ پاک زمین دے وچ سانو بھیجے ہوئے سے سورۃ الملک دی دوسری آیت وچ اللہ پاک ارشاد فرمایا خلق الموت والحیات، اللہ پاک موت تے زندگی پیدا کیتی ہے تاکہ تہاڈی جانچ ہو سکے، تہاڈی پڑتال ہو سکے، تساں کی کرے دے ہو، اللہ پاک سانو عمل دی سعادت نصیب فرمائے۔ رجب المرجب دا مہینہ آ چکیا، شعبان رمضان 3 مہینے لگاتار حرمت والے مہینے نے، چوتھا ہٹ گیا ذوالحجہ کا، انہاں دے وچ خصوصی طور تے نیکیاں والے بندے نوں بہت زیادہ توجہ دینی چاہیے۔ آقا علیہ السلام دے آن تو پہلے کافر بھی جڑے ہیں انہاں مہینے دا قدر کرتے ہیں، لہٰذا انہاں مہینے دے وچ خصوصی عبادت کا ہونا چاہیے کہ رجب دے صحابہ کرام تیاریاں کرنی شروع کر دیندے ہیں، وہ شعبان آ گیا، شعبان دے رمضان آ جاتا، انہاں مہینے دے وچ زکاتاں کھڑیاں جانیاں، مال دی زکات جڑی اسی چڑھدے ہیں، جسم دی زکات، نمازاں دے نال، نفلی روزیاں دے نال، اور اے ساریاں اس مہینے نوں ویکھ کے نا رجب المرجب دا مہینہ، اس دے وچ 4 ایونٹ ایسے آ رہے ہیں کہ جڑے بڑے ہی مطلب عظیم الشان ہیں، اس 4 چیزیں، نمبر 1 اس ہر دفعہ جامع مسجد سارے جس طرح الحمدللہ دوست احباب دی اس وچ شرکت ہوتی ہے، الحمدللہ 11ویں شریف ہوتی ہے باقاعدگی میں، دن بعد اگے آ جائے گے امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دے کوڑے، جڑے کوڑے سے بنانے اخیر بنانے امام جعفر صادق رضی اللہ 15 تاریخ کو 15 رجب المرجب نو امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دے کوڑے آنے، اچھا کوئی لمبا پروگرام نہیں کر سکا گے، عوام نہیں دعوت دے سکے، مسجد کے جڑے بچے پڑھتے ہیں ساڑھے 50-60 بچے ہیں، اسی طرح بچیاں ہیں، انہوں نے گھر میں کسی کہ انشاءاللہ کوڑیاں کی ترکیب بناؤ گے، اس تو اگے 12 رجب نو امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کا رسول مبارک آنا ہے، اس میں بھی انشاءاللہ مسجد کے بچوں کے نام لگایا جائے گا، اور اسی مہینے دے وچ اگے شب معراج 27 رجب المرجب جب سونا آسمان تے گیا، یاد دی یاد اللہ ہو گیا، ہاں جی وہ آ رہی 27 رجب المرجب شب معراج، اللہ سبحانہ و تعالی نصیب فرمائے، وما علینا الا البلاغ المبین، صلی اللہ علیہ وسلم۔